اهم خبر واکری دا ہوتا عمرکوٹ میں پورہت سومجی اوڈ جی ڈنل درخواست تے عدالتی حکم تے کنری تھانے جی پولیس سرنجے پٹھے تے چھاپو ہنی ناحق باندی بنیل بارن مزدورن کے بازیاب کرائے ورتو پولیس بازیاب کرائے مزدورن صوبہ اوڈ لال چند اوڈ راجیش اوڈ سبحان اوڈ شانو اوڈ امین کے سیشن جج عمرکوٹ جی عدالت میں پیش کیو مقامی عدالت میں پیش کیل ہارن بیان دیدے چیو تے بٹھے مالک زبردستی پوریو کرائی دو ہو مزدوری بیٹا ٹائم تے کون ڈیندو ہو تشدد ایں گار گند پیڑ کندو ہو مقامی عدالت مزدورن جو بیان بدھن بعد کین پانجی مرضی مطابق زندگی گھڑن جی اجازت دئی چھڑی اواں کے اہم خبر دیوں پیا عمرکوٹ کھاں عمرکوٹ میں پورت سوم جی اور جی ڈنر درخواست تے عدالتی حکم تے کنری تھانے جی پولیس سرنجے بٹھے تے چھاپو ہنی ناحق باندی بنائل بارن مزدورن کے بازیاب کرائے ورتو ہے پولیس بازیاب کرائل مزدورن صوب اول لال چند اوڈ راجیش اوڈ سبحان اوڈ شانو اوڈ ایبین کے سیشن جج عمرکوٹ جی عدالت میں پیش کیو مقامی عدالت میں پیش کے لہارن بیان دیندے چیو ہے تے بٹھے مالک زبردستی پورت کرائندو ہو مزدوری ٹائم تے کون ڈیندو ہو ایں تشدد ایں گار گند پیڑ کندو ہو مقامی عدالت مزدورن جو بیان بدھن بعد کھین پانجی مرضی مطابق زندگی گزارن جی اجازت دی چھڑی اما کے اہم خبروں پیا عمرکوٹ میں پورہت سوم جی اور جی ڈنر درخواست تے عدالتی حکم تے کنری تھانے جی پولیس سرنج پٹھے تے چھاپو ہنی ناحق باندی بنائل بارن مزدورن کے بازیاب کرائے ورتو ہے پولیس بازیاب کرائل مزدورن صوبہ اوڈ لال چند اوڈ راجیش اوڈ سبحان اوڈ شانو اوڈ ایں بین کے سیشن جج عمرکوٹ جی عدالت میں پیش کیو مقامی عدالت میں پیش کیل ہارن بیان دیندے چیو تے پٹھے مالک زبردستی پوریو کرائندو ہو مزدوری بے ٹائم تے کون ڈیندو ہو تشدد کندو ہو ایں گار گند کندو ہو مقامی عدالت مزدورن جو بیان بدھن بعد کھین پانجی مرضی مطابق زندگی گزارن جی اجازت دی چھڑی ان حوالے سان دھرتی ٹی وی نیوز جو رپورٹر سہیل کمبا اساں سان لائن تے موجود ہے جی سہیل کیا تفصیل ہیں جی بالکل سر بدنوں نو پور سوم جی اور جی ڈنل درخواست عدالتی حکم دے کنڈی تھانے جی پولیس ہے ان دے کنے سرن جی بٹھے تے چھاپو ہن جے 12 بزرگوں کو بازیاب کرائے ورتو لیکن گوبر لیمبر کوٹ دی عدالت میں مزدور سوم جی اور جے کنے درخواست داخل کرائی ان تے بٹھے مالک جے نذیر روڈ ہے وہ اسان جے کنے ٹائم تے پیسہ دو دے نہ مزدوری تے تو زبردستی پوری ہوئی گارگن کرایا تو جے ان کا پو عدالتی حکم دے کنڈی تھانے جی پولیس ہے فقیر عبداللہ جو جکن جکن بٹھے مالک نظر پٹھانی جکن بٹھی دے چھاپو ہانی باہر جکن ہارن کے بازیاب کرایا جن کے عمرکوٹ جی عدالت میں پیش کیو عمرکوٹ جی عدالت میں جکن ہارن موقع دین سے بٹھے مالک کے زبردستی پوریو کرائیں نو تشدد کن نو گارگن کن نو اساں نو ودیک جکن پوریو نتا کرن جن جی چھڈن دی گال کرن جکن دھمکیو نے تو جکے عدالت دے مزدور جو موقع بدر کا پوچھ کے پنی مرضی مری زندگی گزارن جو حکم دے چھڑے ہن جکو پولیس کے انہاں تحفظ رڈی چھے تفصیل جلائے ناظرین واں کے بدھائیں پیا عمرکوٹ میں پورت سوم جی اور جی ڈنل درخواست تے عدالتی حکم تے کنری تھانے جی پولیس سرنجے بٹھے تے چھاپو ہنی ناحق باندی بنائل بارن مزدورن کے بازیاب کرائے ورتو پولیس بازیاب کرائل مزدورن صوبہ اوڈ لال چند اوڈ راجیش اوڈ سبحان اوڈ شانو اوڈ ایں بین کے سیشن جج عمرکوٹ جی عدالت میں پیش کیو مقامی عدالت پیش کیل ہارن کا بیان دیندے چیو ہے تے بٹھے مالک زبردستی پورت کرائیندے ہو مزدوری بٹائم تے کون نیندو ہو ایں تشدد گار گند پیڑ کندو ہو مقامی عدالت مزدورن جو بیان بدھن بعد کھین پانجی مرضی مطابق زندگی گزارن جی اجازت دی چھڑی